چل نکل گھروں باہر، ہن میرے کول تیرے خرچے ہور برداشت نہیں ہوندے۔ بیٹا، تیرے علاوہ کون ہے میرا؟ جے توں مینوں گھروں کڈھ دتا تے میں کدے جاواں گا؟ کدے جاواں گا میں، جے توں مینوں گھروں کڈھ دتا؟ جتھے مرضی جا بابا، میں تیرا ٹھیکہ نہیں چکیا ہویا۔ بیٹا، میں تینوں پالا نہیں؟ بابا، توں مینوں پال کے کوئی احسان نہیں کیتا، ہر ماں باپ اپنے بچے پالدا ہے۔ یار عرفان، ایہہ کیہڑا طریقہ ہے اپنے باپ نال گل کرن دا؟ شفیق بھائی، ایہہ ساڈے گھر دا معاملہ ہے، توں اس معاملے چ نہ ہی پے تے بہتر ہے۔ ٹھیک ہے یار، جیویں تیری مرضی۔ یار عرفان، واہوا دن ہو گئے نیں، تیرا ابا نظر نہیں آ رہیا، کدھر گیا ہے؟ بھائی شہزاد، تہانوں پتہ تے ہے کہ میں اپنی بیوی نال کنا پیار کرنا۔ اوہنے مینوں کہیا یا تے والد نوں رکھ لے یا مینوں رکھ لے۔ فیر میں والد صاحب نوں گھروں کڈھتا۔ توں آپدے باپ دی کلی اولاد سی، ہن وچارہ کیندے کول رہندا ہووے گا؟ پتہ نہیں، جتھے مرضی رہوے۔ بھائی شہزاد، چھڈو، تسی پانی پیو۔ پاپا، دادا کو گھر سے کیوں نکالا؟ پتر، تینوں پتہ تے ہے کہ تیرے دادا ابو بڈھے ہو گئے سن، اس وجہ توں اوہنوں گھروں کڈھتا ہے۔ پاپا، جب آپ بھی بوڑھے ہو جاؤ گے، پھر میں بھی نکال دوں گا۔ اسد بھائی، تسی میرے ابو نوں تاں نہیں ویکھیا ایتھے؟ امجد، تسی میرے ابو نوں تاں نہیں کتے ویکھیا ایتھے؟ اوہدا پچھدا پیا جیہنوں دھکے مار کے گھروں باہر کڈھ دتا ای۔ تیرے باپ نے خون پسینہ اک کر کے تینوں پڑھایا لکھایا تے اوہنوں آہ صلہ دیندا پیا۔ بھائی امجد، میں تے کیتے تے بڑا شرمندہ ہاں۔ تسی بس مہربانی کر کے میرے ابو دا پتہ دس دیو۔ مینوں کی پتہ تیرے باپ دا، ایتھے کتے بھٹکدا ہویا مر گیا ہونا۔ ویسے وی جیہندی تیرے ورگی اولاد ہووے، اوہدا مر جانا ہی چنگا ہے۔ میں کیندے کول پتہ کراں آپدے پیو دا؟ بھائی جان، گل سنو جی۔ بھائی جان، تسی کتے تے میرے ابو نہیں ویکھیا؟ سفید داڑھی تے چٹے وال تے واہوا ساری عمر دا ہیگا جی۔ تیرا نام عرفان تاں نہیں ہے؟ ہاں جی، ہاں جی بھائی جان، تسی کیویں جاندے جی میرے نام نوں؟ بھائی جان، آہ خط تیرے باپ نے مینوں دتا سی۔ پتر، آہ خط میرے بیٹے نوں دے دیویں، اوہ اک دن لبھدا لبھدا ضرور آوے گا ایتھے۔ خط تے ٹھیک ہے بھائی جان، لیکن میرا ابا کتھے ہیگا؟ بھائی جان، تہاڈا باپ 2 مہینے درخت دے تھلے بیٹھا رہیا تے اوہ ایہی کہندے سن کہ میرا بیٹا اک دن مینوں ضرور لین آئے گا۔ تے 2 دن پہلے ہی اوہناں دا انتقال ہویا تے اسی اوہناں نوں اوتھے دفن کرتا، اوہ اوہناں دی قبر ہے۔ کی کہہ رہے ہو؟ ابا جی فوت ہو گئے نیں؟ او بھائی، میں دعا کرنا کوئی وی بیٹا آپدے باپ نال ایویں نہ کرے جیویں توں کیتا۔ ابا جی، ابا جی، ابا جی، ابا جی، ابا جی، ابا جی۔ پتر، میں تیرے نال ناراض نہیں۔ میرے نال اوہ ہویا جو میں آپدے پیو نال کیتا سی۔ بس توں ہن اپنی واری دا انتظار کر۔ والدین ایک جنت ہیں۔ خوش نصیب انسان ان کی زندگی میں اور بدبخت انسان ان کے جانے کے بعد ڈھونڈتے ہیں۔